والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الصفا والمروة من شعائر الله. صدق الله مولانا العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. سبحانك لا علم لنا اللهم لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. درود شریف اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتہائی قابل صد احترام معزز محترم سامعین حضرات، اللہ رب العزت نے احسان فرمایا کہ جمعۃ المبارک دیاں بابرکت گھڑیاں مل بیٹھن دی توفیق بخشی.
گزشتہ جمعہ جس عنوان دیاں چند جھلکیاں اللہ دے فضل نال تساں حضرات دے سامنے بیان کیتیاں سن، اج دی گفتگو بھی اسی سلسلے دی ایک کڑی ہوئے گی۔ جد بندہ مسلمان ایمان والا مقام ابراہیم تو نفل پڑھ کے فارغ ہوندے، دوسرا مرحلہ اوے صفا مروہ دی دوڑ صحیح، جس طرح کہ میں عرض کیتا سی کہ حج ہے ہی اللہ دے نیک بندیاں دی ادامہ دا نام، ایک قدم تے کوئی نہ کوئی اللہ دا بندہ یا بندی اس سفر چ یاد آؤندے۔ صفا اور مروہ دو پہاڑیاں نے، کوئی سونے چاندی دیا پہاڑیاں نہیں، بس نسبت ہو گئی حضرت حاجرہ ایک نبی دی بیوی دوسرے دی ماں، تو اللہ نے فرمایا اے میریاں نشانیاں وچوں نشانیاں نے، شعائر اللہ، اور شعائر اللہ دا احترام ضروری ہے۔ حضرت اسماعیل علیہ السلام انہوں حضرت ابراہیم علیہ السلام اللہ دے حکم دے مطابق وادی غیر عزیز ذرا بھی چھڑ کے چلے گئے، ایسی گھاٹی ایسی وادی کہ نہ پانی نہ آبادی نہ کھان پین دا سامان نہ سایہ، انسان تے انسان پرندے بھی نظر نہیں سی ہوندے، سنگلاخ پہاڑیاں، عرب دی تتی ریت، گرم موسم، تو خالق کائنات نے ابراہیم علیہ السلام نے حکم فرمایا کہ اس بچے نو ایسی جگہ تے چھڑ دے جتے زندگی نام دی کوئی چیز نہ ہوگا۔ اللہ تو کی کرے گا؟ فرمایا میں دنیا نو دساں گا بظاہر جتھے زندہ رہن دا امکان نہ ہوئے، میں اتھے زندہ رکھ کے دنیا نو دساں گا کہ میں اللہ، میری قدرت ہے۔ مشہور واقعہ تو سے سن دے رہے ہو، آگے جا کے بھی سنو گے۔ ابراہیم علیہ السلام چھوڑ کے چلے گئے، رات کی میں گزری حضرت حاجرہ دی اللہ جان دے، میرا خیال ہے اس دن آسمان دے تارے بھی حیران ہوئے ہونے نے کہ کون جنگل اچ بیٹھی ہے بی بی،
چند بھی حیران ہویا ہونے ملائکہ بھی حیران ہوئے ہونے نے لیکن اللہ ہے نا رات گزر گئی جس طرح گزری تنہائی دے اندر معصوم بچہ گودے چے عورت زادے دن چڑھیا پہاڑاں دی گرمی بڑی مشہور ہے جنہیں لوگوں نے پہاڑ دیکھے نے انہیں پتہ ہے پہاڑاں دی گرمی جدو گرمی تپس دے نے گرم ہوں دے نے پانی شاڑی ختم ہو گیا تو حضرت حاجرہ پانی دی تلاش وچ نکلیاں اپنی ذات لئی نہیں اولاد لئی بیٹے لئی کدی صفا تے کدی مروہ تے کدی صفا تے کدی مروہ تے جس تھان تے حضرت حاجرہ تے قدم لگے صفا تے لگے تے رب نے صفا نو قرآن بنا دیتا مروہ تے لگے رب نے مروہ نو قرآن بنا دیتا ان الصفا والمروہ من شعائر اللہ صفا پہاڑی دا احترام بھی ضروری ہے مروہ دا احترام بھی ضروری ہے یا اللہ کیوں احترام ضروری ہے اللہ فرماتے نے میری نیک بندی دے قدم لگے نے حاجرہ نبی نہیں نبی دی ماں ہے نبی نہیں ایک نبی دی بیوی ہے خلیل دی بیوی ہے اسماعیل دی ماں ہے نبی نہیں کیا بات ہے بھائی حضرت حاجرہ ایک نبی دی بیوی ہے ایک نبی دی ماں ہے خود نبی نہیں گود وچ نبی ہے خود نبی نہیں نبی دی گھر والی ہے قدم لگ گئے جو ہی قدم لگے تو رب نے کہا بھی یہ ان جگہ بڑی اعلیٰ ہو گئی ہے یا اللہ کیوں فرمایا میری نیک بندی حاجرہ دے قدم لگ گئے پانی تو مگا ایندہ جو میں نے تسی اے ہی میک لائی ہو حضرت اے فیشن ختم کرو کدی ساہ کھچ دے تے کدی انج ساہ کھچ دے تو اگر حضرت حاجرہ دے قدم لگ جان صفا تے مروہ دی پہاڑی تے میں نو آج تک ایک کتاب نہیں ملی جس کتاب دے اندر کسی نے صفا نو گال کڑی ہوئے میں نو آج تک کتاب نہیں ملی جس کتاب مروہ دی کسی توہین کیتی ہوئے کوئی مسلک کوئی مذہب شیعہ سنی سارے کہنے شعائر اللہ بھائی تو پھر بھائیوں ٹھنڈے دل نال بغیر سر تو بغیر جوش تو بغیر شعلہ نوائی تو بڑی محبت نال پیغام دے رہے ہیں کہ جس پہاڑی تے حضرت حاجرہ تے قدم لگ جان تے او دی کوئی توہین نہیں کردہ تے جدے سینے تے مصطفیٰ دے قدم لگ جان خود سوچو خود فیصلہ کرو اس مصنف دا اس مقرر دا اس خطیب دا کہ جنہوں صفا نال پیار ہے مروہ نال پیار ہے حاجرہ دی وجہ تو پر خدا دی قسم ہے سانو صدیق نال پیار ہے مصطفیٰ دی وجہ تو ساڑی اکھان دا تارا ابو بکر حضور دی وجہ تو کیونکہ اسی تے جنوی منیا نسبت دی وجہ تو
جدا بھی احترام کیتا ہے، جدا بھی حیا کیتا ہے، کیتا اس لیے کہ اسی نسبت مصطفیٰ دا حیا کرنے۔ اے قربانی دا جانور، علماء کہندے نے قربانی دے جانور نے سوٹی بھی نہ مارو، گال بھی نہ کڈو، ماڑا بھی نہ کہو، کیوں؟ اے دی نسبت اے شاعر اللہ ہے۔ قربانی دے جانور نو کچھ نہ کہو، بلکہ ایک مسلک کہندہ ہے بے قربانی دا جانور گھر پالو ہی نہیں، این ٹائم تے لیاؤ تے قربانی کر چھڑو، کیوں؟ گھر وچ رکھو گے تے کسی بندے نو غصہ چاڑی جاندا ہے نا، جیڑا بندہ اپنی بیوی نو گال کڈن تو باز نہیں ہوندا، چلو بیوی تے چلو بیوی ہو گئی نا، جیڑا بندہ جمپ نو گال کڈ دیندا ہے پر سپیڈ بریک کر لوں، جڑا بندہ وٹے نو گال کڑدا ہے، کنڈے نو گال کڑ دیندا ہے، او بندہ کی خیال ہے کسی لے غصہ ہو کے تے انہوں ویڑے نو بکرے نو چھترے نو کدے گال نہ کڑ دے، وہ کہندے نے انہوں گال نے اس بات تے قربانی دا جانور گھر نہ پالو کہ کسی نے میں چھوٹی چھوٹی غصے بندہ مار پوے تے توہین نہ ہو جائے۔ میں کہا صدقیو تیرے قربانی دا جانور تا اس وقت حیا کرنا ہے نا کہ انہوں گال بھی نہیں کڑنی تے گھر نہیں رکھنا، کسی لے کدے توہین ہو جائے تے گناہگار نہ ہو جائیے، پھر من لے نا اسی تائیوں تے کہنے ہیں جے منن تے آئے ہیں تے قربانی دے جانور دا حیا کیتے کھڑا ہے، جے نہیں منن تے آیا تے حضور دے صحابہ دا حیا نہیں کردہ۔ ان الصفا والمروہ، کیسا مندر، کیسا سما، کیسی گھڑی، کیسے لمحات ہونگے جدر حضرت حاجرہ دے دل دے اندر حضرت اسماعیل علیہ السلام دی محبت، حضرت اسماعیل علیہ السلام دا پیار، حضرت اسماعیل دی تڑپ کھائی جا رہی ہے، حضرت اسماعیل ایڑیاں پیر گڑدے نے پیاس دی شدت دی وجہ تو، حضرت حاجرہ خود بھی پیاسیاں نے کدی صفا دی پہاڑی تے چڑھ کے ارد گرد ویندیاں نے، کدے کوئی پانی نظر آ جائے، کدے کوئی انسان نظر آ جائے، کدے کوئی آبادی نظر آ جائے، لیکن حضرت حاجرہ جدو صفا دی پہاڑی تے چڑھ کے مایوس ہو جاندیاں نے، پھر دوڑ کے صفا و مروہ وال جاندیاں نے، پھر دوڑ کے صفا وال آندیاں نے، 7 چکر لگ گئے، تھک گئیاں تے تھک کے بیٹھ گئیاں نے، جدو آپ بیٹھ گئیاں تے کہندیاں نے میں ذرا دور مر جاواں گی، میرا بیٹا میری اکھیاں دے سامنے تڑپ تڑپ کے جان نہ دے دے وے، میں اکھاں دے سامنے اسماعیل نو کیویں تڑپ دا ویکھاں، میں اکھاں دے سامنے اسماعیل نو کدے روندا تے بل بلاندا ویکھاں، تھک کے بیٹھ گئیاں نے تے موت دا انتظار پیاں کر دیاں نے، اچانک میں دھیان ماریا ویکھاں تے صحیح میرا بیٹا کیڑی حالت اندر ہے، آپ نے ویکھیا ایک نوجوان خوبصورت حسین و جمیل شخصیت کھڑی اسماعیل کوڑ، حوصلہ کیتا دوڑ کے آئیاں، آپ نے آ کے ویکھیا تے حضرت اسماعیل جڑی جگہ تے ایڑیاں پیر گڑ دے سنو تو پانی نکل کے جا رہے آئے، جتوں جتوں حضرت اسماعیل دے پیر لگے، اللہ نے اتے جبریل علیہ السلام نے فرمایا پر مار کے پانی دے چشمے جاری کر دے، سر اٹھا کے ویکھیا میں ویکھاں اے کون ہستی ہے، میں ویکھاں اے کون خوبصورت نوجوان ہے، میں ویکھاں اے کڑا حسین نوجوان ہے، میں پوچھاں تو کون ہے تے کتوں آئے تے کس قبیلے دے، غور کیتا نظرہ کیتیاں، حضرت جبریل علیہ السلام غیب ہو چکے نے، اور آپ نے تکیا تے پانی ٹریا جاندہ ہے، روڑے چکے پتھر چکے ارد گرد دے کے کہنیاں نے زم زم بلند آوازن حال زم
زم زم زم ٹھہر جا پانی اوتھے ہی رک گیا میں پانی نو آواز مارا تے میری نہیں سندا میرے سامنے گلاس موجود ہے اگر میں چنو آکھاں پانی میرے لباں تک آ جا تے پانی نے میرے لباں تک کوئی نہیں آنا تسی پانی نو آواز مارو تے پانی نہیں سندا قانون تے ایویں قانون تے ضابطہ تے اللہ نے یوں بنایا ہے ماشاءاللہ بھی اللہ خوش رکھے اللہ برکت دے اے 1000 روپیہ وہ خان کا ڈوگراں جو چل گیا ہے رب مولویاں نو اج دیندا ہے پریشان ہو گئے ہو جے اللہ اسماعیل دیاں ایڑیاں پتھراں چو پانی کڑ سکتا ہے تے سانو خان کا ڈوگراں چو 1000 روپیہ کیوں نہیں بھیج سکتا زور نال کہو سبحان اللہ ایک دفعہ پھر کہو بھائی میرے معزز سامعین پانی دے ارد گرد آپ نے روڑے دے کے لبی دی ماں آواز ماریے وہ زم زم ٹھہر جا رک جا پانی رک گیا ہے میرا اے عنوان نہیں میں کدی تفصیل پر عرض کرانگا میرے معزز سامعین حضرت حاجرہ دی نشانی ہے صفا تے مروہ اللہ دا قرآن کہندا ان الصفا والمروہ من شعائر اللہ میں صفا تے مروانو اپنیاں نشانیاں تو نشانیاں بنایا ہے دیو بندیے تاوی دوڑ لا بریلویے تاوی دوڑ لا وہابیے تاوی دوڑ لا نقش بندیے تاوی دوڑ لا وزیرے تاوی دوڑ لا پیرے تاوی دوڑ لا محدثے تاوی دوڑ لا مفسرے تاوی دوڑ لا عربیے تاوی دوڑ لا عجمیے تاوی دوڑ لا فارسیے تاوی دوڑ لا گورے قد دیں تاوی دوڑ لا کالے رنگ دیں تاوی دوڑ لا نہیں آمنہ دا لالے مصطفیٰ تے تاوی دوڑ لا ابو بکر تے تاوی دوڑ لا عمر تے تاوی دوڑ لا عثمان علی طلحہ زبیر سعد و سعید ابو ہریرہ تاوی دوڑ لا شیخ عبدالقادر جیلانی امام اعظم ابو حنیفہ احمد بن حنبل امام شافعی مالک حسن بصری جیڑے بھی او دوڑ لاؤ تے حضرت حاجرہ دی اس طریقے تے یاد نو زندہ کرو اے میرے اللہ آج سانو تیرے نبی آکھی ہے مرد دوڑ لان تے عورتہ ہولی چلن حالانکہ طریقہ تے عورت دائے عورت نو دوڑنا چاہی دے فرمایا شریعت کا نازک مرلہ ہے اس ویلے حاجرہ دوڑی سی ویکھن والا کوئی نہیں سی ہن جو کہ ویکھن والے زیادہ نے میں قانون بدل دیتا ہے عورت دا حیاء کل بھی قائم آج بھی قائم تے قیامت تک رہنے قائم عورت نہ دوڑے مرد دوڑے صفا تو شروع ہوئے تے مروہ تے ایک چکر مروہ تو ہٹے تے صفا تے 2 چکر جننے چکر حضرت حاجرہ نے لائے نے انہیں چکر لانے نے اچھا جی میں عمرہ کر لیا ہے میں فارغ ہو گیا میں احرام کھول دیتا ہے میں بال منا دیتے نے میں ٹنڈ کرا دیتی ہے 8 ذی الحج کنی بولو بھائی اصل حج دے صرف 5 دن نے 9 10 11 12 تے 13 8 ذی الحج نو تیاری کرو 9 نو پہنچنے عرفات سب تو بڑا رکن اعظم ہے نا جڑا حج دا وہ ہے یوم عرفہ عرفات دی حاضری اے عرفات کی ہے یہ تو سبحان اللہ کون دے مدس عرفات کیے اوتے جبل رحمت ایک پہاڑی ہے جس پہاڑی دے کول
حضرت آدم تے اما حوا دی ملاقات ہوئی سی انہاں دی توبہ قبول ہوئی سی او پہاڑی ہے ایک پاسے اما حوا کھڑی ہے دوجے پاسے بابا آدم کھڑا ہے تے کئی سال گزر گئے نے جدائیاں نو آج حضرت حوا سیڈ تے کھلوتیاں نے دوسرے پاسے حضرت آدم کھڑے نے اللہ کو لپے منگ دے نے اے میرے اللہ ہن تے اکھیاں دا پانی بھی خشک ہو گیا ہے پر ایک گل دس تیرے درد علاوہ کوئی اور در نہیں میں تیرا بوا چھوڑنا نہیں میں کسی غیر دے بوئے تے جانا نہیں میں کسی پہاڑ وال نہیں جانا میں کسی پیر وال نہیں جانا میں کسی پیر دی قبر تے ڈیوے شریف چراغ شریف صدقے بھائی پیر صاحب ناراض نہ ہونا پیر صاحب دی اندر قبر چ روشنی ہونی چاہیے تساں آپ ڈیوے بالی کھڑے ہو جمعرات نو جا کے بابے دی قبر تے ڈیوے بالنے نے اگے پیچھے اچھا پھر بندے بعض بڑے عجیب نے کہنے کہ کسی مولوی دی قبر تے بھی ڈیوا بلدا ویکھیا اس سانو تانے مار دے نے مولوی ایویں نے فضول نے فارغ نے نکمے نے یہ کچھ کام دے ہوندے تے انہاں دی قبر تے ڈیوے نہ بلدے اچھا جنہاں دی قبر تے ڈیوا بلے وہ کم دا ہے جنہاں دی قبر تے ڈیوا نہ بلے وہ جہنمی ہے 1,24,000 کم و بیش نبی گزرے نے سارے دی قبراں تے ڈیوے بلدے پے نے اے کوئی طریقہ شریعت دا نہیں ہے کسی دی قبر تے ڈیوا بلے تے ولی ہے میں مسجد بیٹھا لعنت اللہ علی الکاذبین جھوٹے تے خدا دی لعنت تے قرآن آنکھوں تے وچ پیا کیونکہ قرآن دی جگہ تے اے آ گیا تے اگے سامنے قرآن ہوندا سی میں چک کے تانوں دسدا سا قرآن وچ پیا جے تے مسجد تے بیٹھا جمعے دا دن نے میں دسنا ایک ڈیوے والے سرکار اے امی پور ناڑا والے تو اگے جاؤ نا امبی پور بنگلے تو بوانے نے ایک سڑک بنی او سڑک دے اتے ایک بابا کھرلی شاہ سی جی اولی بول دے ہو یار صدقے و تواڈے شہیداں دا نام کیڑا سونا رکھے جی کھرلی شاہ ٹالی شاہ لسوڑی شاہ بسوڑی شاہ ککڑ شاہ صدقے اے قصور وچ خدا دی کام بابا کتے والی سرکار وہ دی قبر تے کتے بننے واہ کسی دی قبر تے قرآن پڑھایا جا رہا ہے اور حضرت صاحب دی قبر تے کتے شریف یہ گل کری وہ یار مولوی صاحب چنگا بھلا سی وہابی کدوں ہو گیا جڑا کوئی بندے دے پتر والی گل کرے انہوں وہابی کہن کے تباہ کر دیتا کرو دی گل نو ساڈا جتے مدرسہ ہے محلہ داؤد نگر وارث پور تے بابا سی پچھلے دن فوت ہویا بابا رفیق دا نام سی انہوں کہندے بابا رفیق بلڈوزر آلا وہ سرکاری بلڈوزر چلاندا سی سڑکاں تے تے خدا دی قسم وہ ہے بھی بریلوی سی بتا آپ کو میں ساڑھے مسلک دا سی حالانکہ میں رانجا ہر دا سانجا میں کدی دیوبندی بریلویاں نے چکر پیا ہی نہیں اسی تے حضور دے غلام ہے جڑا حضور دا غلام ہوئے ساڑھا انہوں سلام ہوئے میں نے چکر کدی نہیں پیا او میں نو کہندہ عثمانی صاحب میں تو نے گل سنا میں کہ سنا کہندے جی میری ذمہ داری سی بلڈوزر چلان دی سدھ سڑکا سیدھی کرن دی میں کی دیکھیا بابا کھرلی صاحب وچ آ گیا سڑک دے نقشے دے انہاں کہا بابے نو کچھ نہ آکھیا جے مر جاؤ گے تو ٹھیکے دار وہابی سی انہیں آکھا اتھو ہی بنانی رولا پہ گیا پینڈ والے کٹھے ہو گئے لگا مر جاؤ گے اندھے ہو جاؤ گے لتا پاس جان گیا اولاد تو تباہ ہو جاؤ گے ستیہ ناس ہو جاؤ گے انہیں کہا ساڑھا ہونا ہے نا انہیں کہا پتر جی تو پیسے لینے مہینے دی تنخواہ تاں دیاں گا مار بلڈوزر کہندہ جی میں بھی پتہ نہیں میرے دل تے کیویں گزری میں تھلو بلڈوزر ماریا ڈردا کہ انا نہ ہو جاواں پیچھے فون نہ آ جائے جو کہندہ ہے خدا دی قسم ہے جدو بلڈوزر تھلو ماریا تھلو چنگی بدلی کھرلی نکل آئی کوئی پیر وچ نہیں سی کھرلی دبی سی انہاں آکھیا جی جوڑ تا نہیں بولیا نہ ہو تو لکھیا سی بابا ہن تسی ڈر گئے ہو تواڈی رتا بجن لگی ہے کمال ہو گئی ہے یار انہیں کہا اللہ دی قسم بچو کھرلی نکلی بابا کھرلی شاہ
ہوں بابے کھرلی شاہ دی قبر چ ڈیوے پہ بلدے سن وچ تے آئی کچھ نہیں سی بابا زارے پیر وچ کچھ بھی نہیں اور بھائی بزرگاں دے احترام ضرور کرو لیکن اے نہ کہو کہ کسی مولوی دی اگر مولوی چنگے ہوندے انہاں دی قبر تے ڈیوا بلدا اے سارے ہی مولوی سن بابا فرید بھی مولوی سی علی حجیری بھی مولوی سی سلطان باہو بھی مولوی سی شیخ عبد القادر جیلانی بھی مولوی سی مولانا سن پر ایک گل یاد رکھو سب دی سب جگہ تے ہر ویلے ہر گھڑی سنن والا کون ہے آواز آئے یار ذرا کھل کے آکھو پیر پیغمبر جدو بھی بندہ کوئی انج دی گل کرے لوکی ناراض ہو جاندے نے بھاجی میں اپنے الفاظ واپس کوئی نہیں لینے میں کڑا جھوٹ بولیا ہے پیر پیغمبر پیر پیغمبر ربا منگتے تیرے تے چن سورج بکیاری جس نو چاوے ادی دے تے جس نو چاوے ساری جس نو چاوے ادی دے تے جس نو چاوے ساری خاک مجھ میں کمال رکھا ہے اللہ تیری رحمت نے سنبھال رکھا ہے میرے عیبوں پر ڈال کر پردے مجھے اچھوں میں ڈال رکھا ہے میں تو کب ہی کا مر گیا ہوتا مولا تیرے ٹکڑوں نے پال رکھا ہے بلند آواز نال سبحان اللہ سنا دے یار اللہ بہنا بچے نیک بنائے ماں پیو دکھا دی ٹھنڈک بنائے اللہ تو انہوں بھی خوشیاں عطا فرمائے تو حضرت آدم کھڑے نے اللہ میں تیرا بوا چھوڑ کے کدے جانا ہن تے اکھیاں جو پانی مک گیا ہے ہن تے راضی ہو جا اللہ فرماندا ہے جبریل جا میرے آدم نو وظیفہ سنا فتلقا آدم من ربه کلمات فتاب علیہ انہو هو التواب الرحیم اللہ کہتے ہیں آدم نو جد کلمے عطا کیتے ملائے جانتے ایک آیت بن دیئے ربنا ظلمنا پڑھو سارے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ مولوی دے دستے وظیفے پڑھ دے ہو پیرہ دے دستے ہوئے وظیفے پڑھ دے ہو ایک کسے پیر دا دسیا نہیں ہے ایک قدیر دا دسیا وظیفہ ہے اللہ آپ اپنے آدم نو آکھے اسی پڑھ ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اے میرے پالن والے میرے معبود میرے مسجود میرے خالق میرے مالک ربنا ظلمنا انفسنا اے اللہ اسی اپنی جانت ظلم کر لے اے انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا مہربانی فرما کرم فرما ان ساڑی بخشش فرما ساڑے تے رحم فرما اللہ فرما دے آدم اے وظیفہ پڑھ میں تیری بگڑی دیواں بڑھا
حضرت آدم علیہ السلام کھڑے نے ایک پاسے عرفات دے میدان دے اندر، دوجے پاسے حضرت حوا کھلوتیاں نے، او اپنی جگہ تے روندے پے نے، اے اپنی جگہ تے آنسو بہاندیاں پیاں نے۔ اللہ فرماندے نے ہن میں تہاڈی ملاقات دا ٹائم بھی آ گیا ہے، اے جبل رحمت ہووے جڑا عرفات دے میدان دے اندر موجود ہے۔ پہنچ گئے سارے حاجی عرفات دے میدان دے اندر، پڑھ لئی جا کے فجر، اپنے اپنے خیمے پہنچ گئے۔ حج دا خطبہ شروع ہویا، ظہرین دی نماز شروع ہوئی ہے۔ جڑے حج تے گئے انہوں نے پتہ ہے، جڑے نہیں گئے میں دعا کرنا اگلے سال اللہ میرے سمیت سارے انہوں لے جائے۔ کچھ بندیاں نے آمین نہیں آکھی، اللہ دے بندے ہو نیک دعا کیتی ہے، اللہ لے جائے حج تے، اللہ سانو لے جائے حج تے، اللہ او تھاواں بھی کھاوے جنہ تھاواں تے جدو اسی گئے نا حج تے اللہ تانوں بھی لے جائے تے جدو انہیں عربی جو خطبہ دیتا شیخ عبدالرحمن سدیس نے خطبہ دیتا سو انہیں ایک جملہ بولیا، توجہ رہے جملہ غور نہ سننا، انہاں کہ تانوں پتہ ہے حاجیو تسی کتے آئے ہو، تانوں پتہ ہے تسی کتے آئے ہو۔ دو تین دفعہ دورا کے اسا کیا، توجہ میری جڑی وہ کفیت سی نا اتھے نہیں ہو سکتی۔ انہاں کہ تانوں پتہ ہے تسی کتے آئے ہو، آج تو 14 صدیاں پہلے اس تھان تے حضور صحابہ نال آئے سن۔ اللہ اے او جگہیں جتے آقا اپنے یارانا لائے سن، اے او جگہیں جتے آقا اپنے صحابہ نہ لائے سن۔ خدا دی قسمیں لوگاں دیاں چیخاں نکل گئیاں، لوگ انج سمجھیا جویں 14 صدیاں پہلے اسی حضور دے زمانے وچ پہنچ گئے ہیں۔ حضور یاد آ گئے، حضور دے صحابہ یاد آ گئے۔ حضور اتنے روئے امت واسطے، اتنے روئے امت واسطے، یہ وجہ عرفات دے میدان دے اندر پتھر دل بھی بندہ ہوئے تے او بھی روندہ نظر آندہ ہے، آنسو بہاندہ نظر آندہ ہے، او تے چیخاں نکل جاندیاں نے، کسے نو کوئی خبر نہیں ہوندی۔ خلوت دے گناہ کیتے ہوئے یاد آ جاندے نے، جلوت دے کیتے ہوئے گناہ یاد آ جاندے نے، اکھیاں دے گناہ یاد آ جاندے نے، ہتھاں دے کیتے ہوئے گناہ یاد آ جاندے نے، پیراں دے کیتے ہوئے گناہ یاد آ جاندے نے، اجتماعی طور تے کیتے گناہ یاد آ جاندے نے، رات نو لک لک کے کیتے ہوئے بھی یاد آ جاندے نے، کنڈیاں لا لا کے کیتے ہوئے گناہ بھی یاد آ جاندے نے۔ بس اوتے ہی پھر ایک کوئی جملہ ہوندے جڑے عاشق نے وہ کہندے نے لوگوں باقی جنیاں دعاواں ہوندیاں نے مانگ لو، پر شروع ایتھوں ہی کرو جتوں ساڈے بابے کیتی سی، ربنا ظلمنا انفسنا، پڑھو یا ربنا، پڑھ لو ربنا ربنا، ذرا زور نال سارے آکھو ربنا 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 حاضر ہیں تیرے دربار میں ہم، اللہ کرم اللہ کرم، حاضر ہیں تیرے دربار میں ہم، اللہ میری رعایت نہ کرو جنہوں اللہ دا کرم چاہیے دے، کھل کے پڑھے حاضر ہیں تیرے دربار میں ہم، حاضر ہیں تیرے دربار میں ہم، اللہ کرم، آواز آئے اللہ کرم اللہ کرم اللہ کرم اللہ کرم۔ ہو سکتا ہے اللہ ٹائم لے آوے تے اوتے آکی حاضر ہیں تیرے دربار میں ہم، اللہ کرم
ماشاءاللہ ماشاءاللہ حاضر ہیں تیرے دربار میں ہم اللہ اللہ کرم دیتی ہے صدا یہ چشم نم اللہ کرم اللہ کرم اللہ کرم اللہ کرم ذرا مزہ آ جائے سینے سے آواز آئے اور جتنا زور ہے لا چھڑو اللہ کرم اللہ جن لوگوں پہ ہے انعام تیرا آواز آئے جن لوگوں پہ ہے انعام تیرا ان لوگوں میں لکھ دے نام میرا جن لوگوں پہ ہے انعام تیرا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین جن لوگوں پہ ہے انعام تیرا جن لوگوں پہ ہے انعام تیرا ان لوگوں میں لکھ دے نام میرا ان لوگوں میں لکھ دے نام میرا رہ جائے میرا محشر میں بھرم اللہ کرم اللہ کرم اللہ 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 کرم اللہ کرم اللہ کرم جن کو اللہ کا کرم چاہیے وہ ذرا زور سے بولے اللہ کرم اللہ کرم اللہ ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اللہ فرماتا ہے اے تو شروع کر جی تو باپے نے شروع کیتا سی تاکہ پتہ لگ جائے حلالی اپنے پیو دا مشن نہیں چھوڑ دے سبحان اللہ دی چھال ماشاءاللہ اللہ پاک بھائی عبداللہ بیٹا تو نیک بنائے صالح بنائے عامل بنائے کامل بنائے ماں باپ دکھاں دی ٹھنڈک بنائے جننے بچے تھے بیٹھے نے اللہ انہوں میرے بچیاں سمیت اپنا خاص بندہ بنائے اس تو اچھی آجی دی ہور دعا کوئی نہیں جننے بچے آئے نے اللہ سب دے اللہ پاک ماں باپ دکھاں دی ٹھنڈک بنائے اللہ سب دے نصیب اچھے پھڑوائے کوئی بچہ بد نصیب نہ ہوئے کوئی بچہ ماں پیو دا نافرمان نہ ہوئے اور انہاں نور انہاں دے ماں پیو نو اللہ اپنی زندگی چ اپنا گھر تے محمد دا در وکھا دے آگے عرفات دے میدان دے اندر رہ گئے شام تک روندے رہے ہر کوئی اپنی انفرادی دعاواں پیا کر دے رو رہے حشر دا میدان قائم ہے کیونکہ بعض علماء نے کہا کہ قیامت والدن ساری مخلوق نے کٹھی اٹھی ہونا جدو حضور آئے سن 1,24,000 یا 44,000 صحابہ سن اس ویلی جگہ انی سی تے بھری ہوئی سی ہن جویں مخلوق ود دی جاندی ہے جگہ اونی ہے لیکن سمائی جاندے نے یہ موجزہ انبیاء
قیامت تک کروڑا لوگ جان گے، 19 جگہ جو سمائی جان گے۔ واپس آئے رات نو مزدلفہ دے اندر، پھر آئے مینا دے اندر، 10 نو قربانی ہو گئی۔ کھولو جی حرام، کراؤ ٹینڈ، او جڑیاں کنکریاں چک کے کٹھیاں کر کے پتھریاں لے آئے ہو، او 3 شیطان کھلوتے جے، انہاں نو 3 دن پنجنا ہے۔ تے بھائیو خدا دا واسطہ ہے، پہنا دا حق کھا کے حج تے نہ جانا۔ نہیں چپ کر گئے ہو سارے، اس معاملے آپ سارے حاجیاں، سارے حاجی پہنا دا حق کھا کے حج تے نہ جانا۔ کدے شیطان نو کنکر ماریے تو کوئی شیطان آکے واؤ حاجی جا بہن تری کچہریاں کھڑی ہے، تو میں نو پتھر پیا مارنا ہے، تو تے نہ مار۔ اگو شیطان کہہ دے جناب اور نہ مارن، تیرا میرا تے میں ایک کوئی کاز ہے۔ پچھلے جنے کیس گیا کچہریاں، پچھلے سال جج صاحب نے کہا ابھی وہ آیا نہیں، ایک عورت نے کیس کی تو اسی پہن نے پرا حق نہیں دیتا۔ جج نے پوچھا کتے بھائی؟ وکیل صاحب کہنے لگ گئی وہ میرا جڑا سائل ہے نا کلائنٹ، وہ گیا حاجتے، سمجھ گئے ہو؟ وہ حاجتے گیا، آئے گا تو پھر پیش ہو جائے گا۔ سبحان اللہ، واہ حاجیہ، حج بھی کیتی جاندے ہو تے لہو ہی پیتی جاندے ہو، کھا کے مال یتیمان دا تے بھج مسیتی جاندے ہو، چھری نہ پیری نفساں تے دمبے کیتی جاندے ہو، پھٹ جلان دے سیندے نہیں تے ٹوپیاں سیتی جاندے ہو، فرض بلائی بیٹھے ہو تے نفلہ نیتی جاندے ہو، کوئی تے دسو بابا جی ایک کیتی جاندے ہو۔ حرام مال نال حج نہ کرے آجے، رشوت دے مال نال حج نہ کرے آجے، بھائیاں دا حق کھا کے حج تے نہ جانا، لوگاں دا حق کھا کے حج تے نہ جانا، دیاں دا حق کھا کے حج تے نہ جانا، گوانڈیاں دا حق مار کے حق تے حج تے نہ جانا، کسی دی پلاڑ تے قبضہ کر کے حج تے نہ جانا۔ خدا دا واسطہ جے حج ہوندے پاک مال نال، حرام دے مال نال حج نہیں ہوندا، حرام دے مال نال ہوندا۔ تائیوں تے بلے شاہ کی اسی علم پڑھن اشراف نہ ہون، جڑے ہون اصل کمینے۔ نہ بھی میں کو توڑے خلاف گل کیتی جی تسا بول لے نہیں، میں تو حاجیاں دے کیتی جڑے بہنا دا حق کھا جاندے نے، تسی کیوں نہیں بول دے؟ علم پڑھن اشراف نہ ہون، علم پڑھن اشراف نہ ہون، جڑے ہون اصل کمینے۔ شوم کولوں کدی دین نہیں ہوندا، باویں ہون لکھ خزینے، پتل کدی بھی سونا نہیں بندا، ہمیں جڑیے وچ نگینے، بن توحید بلیا نہیں جنت ملدی، بھویں مریے وچ مدینے۔ حرام مال نال حج نہیں کریدا، حرام مال نال احرام خریدی ای۔ ہاں بھائی مار کنکریاں، اللہ اس شیطان دا قصور کیے، ہر نوہ کی پنجو 3 دن پنجو۔ اللہ کہندہ ہے قصور تینے بڑے کیتے نے، میں خلاصہ کرنا لگا، شیطان نے جرم تے بڑے کیتے نے، قصور تے بڑے ہی کیتے نے۔ خدا را جملہ جایا نہ ہو جائے، سب دی توجہ چاہنا، وڈا جرم نے کیتے کہ میں آدم نو خلافت دیتی ہے، اس بدبخت منی نہیں۔ اوہ میرے ربا تسی گل کھا گئے ہو، ہضم کر گئے، تھوڑا ہاضمے نو سلام۔ میں خلیفہ بنایا ہے،
وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِیفَہ، میں خلیفہ بنایا ہے، انہیں منیا نہیں۔ تے جڑا میرے خلیفے نو نہ منے میں اس لئی سزا مقرر کیتی ہے۔ جڑا میرے خلیفے نو نہ منے میں اس لئی سزا مقرر کیتی ہے۔ جیڑا بھی حج تے جائے او انہوں پنجے۔ میں کہا یا اللہ جڑا تیرے خلیفے نو نہ منے انہوں حاجی شہباز صاحب پنجن، حاج تو جی کیسے انہوں پنجنا ہی سی، انہوں شبیر عثمانی جا کے پنجے، انہوں کار شفیق صاحب پنجن، انہوں تسی حاجی پنجو۔ جڑا تیرے محمد دے خلیفے نو نہ منے اللہ تیرے ایک خلیفے نو نہیں منیا ابلیس نے، تو آکیا پنجو تے 3 دن پنجو تے چنگی طرح پنجو تے وٹے مارو پتھر مارو۔ اللہ اوتے ایک خلیفے نو جنہیں نہیں منیا تو 3 دن پنجوائے ہے، اتھے 3 نو نہیں من دے۔ اللہ فرماتا ہے تو ہاتھ بن کے کنڈی لا کے گھر بے، سزا میں آپ دلاواں گا۔ ہولی ہولی اے میں آپ ہی سزا دلوانی ہے، کوئی نہ مارے کیونکہ لا اینڈ آرڈر دا مسئلہ پیدا ہو جائے گا۔ اس وقت میں جانا تے صدیق دا منکر جانے، میں جانا تے عمر دا منکر جانے، میں جانا تے عثمان دا منکر جانے۔ پنجلیا شیطان نو آ گئے ماشاءاللہ 5 دن پورے ہو گئے، احرام کھولیا، طواف زیارہ کیتا، الوداعی کیتا، چلو جناب ہن کی کریے؟ فرمایا چلو چلیے مدینے۔ کدھر؟ آنکھوں کدھر؟ آواز نہیں آ رہی؟ ہن حاجی صاحب نے تیاری کیتی ہے تے جا رہے نہ جاؤ، میں نو کی کہو نہ جاؤ، بے شک بھائی میں تو جدو جاواں گا تو میں تے مدینے جاواں گا۔ ہاں بھائی کیا ہے مدینے میں؟ کیوں جاتے ہو مدینے؟ آواز آئی ایتھے جلال خدا ہے، اوتھے جمال مصطفیٰ ہے، ایتھے خدا دا گھر رے، اوتھے مصطفیٰ دا در رے۔ اوتھے جانا ہے مدینے، اللہ تینوں بھی لے جائے مدینے، اللہ مینوں بھی لے جائے مدینے۔ مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، پڑھو سارے مکے تے مدینے دی کیا شان، آواز آئے مکے تے مدینے دی کیا شان۔ اللہ جڑا اچھی بولے جلدی مدینے جائے، مکے تے مدینے دی کیا شان۔ جتھے ٹر داریا لوگو کونین دوالی ہے، ہر میل چلے جاؤ اکھی نال ویکھ کنی سنیا، میناراں وچ گوند دی جو اذان بلالی ہے، مکے تے مدینے دی کیا شان۔ ابو بکر عمر، ابو بکر عمر، عمر عمر، ابو بکر عمر یارو قسمت والے نے،
उन्हां फुल्लां दे विच सुता उस बाग दा माली मक्के ते मदीने दी क्या शान। अगले जुमे इंशाअल्लाह शान मदीना बयान होएगी। सुभान अल्लाह दी छल ते आखिरी गल तुहानू याद होना है पिछले साल इस महीने च मोदी ने पंगा लिया सी पाकिस्तान नू छेड़िया सी तो उन्हें समझिया सी कि मैं तो नाश्ता ही कर जाऊंगा। उन्हें सी पता कि पाकिस्तान दा मतलब क्या। आखो पाकिस्तान का मतलब क्या। मोदियो या कोई मोदी का बाप इंशाअल्लाह अल्लाह की जात पे भरोसा है। पाकिस्तान ईंट पे नहीं खड़ा कलमे पर खड़ा है। बुनियान मरसूस अल्हम्दुलिल्लाह साड़ी पाकिस्तान दी फौज ने कढ़िया मोदी दा जलूस हुण पीवे मां दा जूस। इंशाअल्लाह जैसे अल्लाह ने पाकिस्तान को पिछले साल एक फतह अजीम बुनियान मरसूस ऑपरेशन को कामयाबी से हमकिनार किया था, क़यामत की सुबह तक पाकिस्तान रहेगा। और पाकिस्तान की फौज अल्हम्दुलिल्लाह पूरी दुनिया में अल्लाह ने पाकिस्तान के मकाम को बुलंद किया। पूरी दुनिया में पाकिस्तान के वकार को बुलंद किया। पूरी दुनिया में अल्लाह ने फील्ड मार्शल सैयद आसिम मुनीर साहब की क़ियादत में पाकिस्तान को जो इज्जत मिली है, जो वकार मिला है, जो बुलंदी मिली है, हम सब पूरी कौम पाक फौज के साथ खड़ी है। आइंदा भी अगर मोदी ने या किसी और मुल्क दुश्मन कुव्वत अंदरूनी हो या बैरूनी ने कोई साजिश की तो पाकिस्तान की कौम और पाकिस्तान की फौज कल भी एक थी और आज भी हम पाकिस्तान के लिए पाकिस्तान की फौज और पाकिस्तान के अवाम कल भी एक थे और आज भी एक हैं और क़यामत तक इंशाअल्लाह एक रहेंगे। पाकिस्तान इस्लाम, पाकिस्तान इस्लाम। अल्लाह पाक मेरी आपकी हाज़िरी कबूल करे। आइंदा जुमा इंशाअल्लाह मदीने की शान में हो।